جو کدی بھی میرے خدا نہیں آکھیا جو ایسی علی مسجد ہوئے سنگ مر کلین ہوئن کدا نمازاں قبول کرساں کدی بھی میرے خدا نہیں آکھیا کدی بھی میرے خدا نہیں آکھیا جو غلاف کعبہ تے چاڑو سونا یا کہیں گلی دی مزار تے چڑھاؤ چادر یا دیگا دیگو بکھے ننگا تے گلو رانا چھوڑ دیگو کروڑ دیگو کدی بھی میرے خدا نہیں آکھیا ای سپیکراں تے تفرقے کھڈاوݨ والے بیان کرو نہ دھیان کرو چدھار مسجد دے رہن والی یہ میری خلقت مزدور طبقہ دہاڑی پورے تو بل کے آوے کہ رات ساری جگہ ہی رکھو جہان سر تے اٹھائی رکھو کدی بھی میرے خدا نہیں آکھیا کدی بھی میرے خدا نہیں آکھیا مگر اتوں دا نظام ہے تمام الٹا ہے جو کوئی غریباں دا حق چ مارے گوانڈی باوے بکھا سوندا تے سوندا راوے یا کہیں دی دھی دی جوانی پیو دی اولانگ اتے جے گلتی پئیے تے گلتی راوے اساڈا کے اتھوں دے ملاں تے حاجی نمازی سارے ایو اکھیندن فقط کسیندن جو ہر کی اپنا خیال رکھنا ہے خدا دی خلقت خدا دے ذمے خدا دی خلقت کو چھوڑی رکھو مسیح تا جا تے جوڑی رکھو